میں اس تو زیادہ حائل نہ رہنا چاہتا، تو میں اس وچ جو بھی اپنی حاضری یا خدمت معروضات پیش کیتیاں، اصل مقصد تحریک لبیک یا رسول اللہ دے کارکن دی حیثیت نال اسے شامل ہونے کا اعلان ہے۔ یہ یاد رکھے کہ میں انشاءاللہ تعالیٰ اپنے امیر دے حکم تے حاضر ہاں۔ یہ اگر رکھیں عالمی جنگ لڑنی ہے تو یہ تو پاکستان ہے، سن عالمی جنگ حضرات گرامی، حضرت قبلہ صاحبزادہ پیر محمد امین الدین صاحب سیالوی صاحب کا فکر انگیز خطاب آپ نے سماعت فرمایا۔ وقت مختصر ہے۔ تحریک لبیک یا رسول اللہ پاکستان کی طرف سے قائدین محترم حضرت قبلہ امیر مرکزی اور نائب امیر مرکزی کی خدمت میں گزارش ہے کہ حضرت قبلہ صاحبزادہ پیر محمد امین الدین صاحب سیالوی صاحب کی دستار بندی فرمائے۔ اسی اسنا میں وہ دستار بندی ہوگی اور صاحبزادہ فیض الحسن صاحب کی خدمت میں گزارش ہے خوبصورت الفاظ کے ساتھ قائد محترم کا استقبال فرمائیں۔ احباب ذی وقار، بلا تاخیر اس شعر پر دعوت خطاب پیش کر رہا ہوں۔ آنکھوں کے راستے محمود بن کے آ، آنکھوں کے راستے محمود بن کے آ، بڑی مدت سے منتظر ہے میرے دل کا سومنات۔ بلا تاخیر جگر گوشہ ہے امیر المجاہدین، عالم نبیل، فاضل جلیل، فاضل نوجوان، قائد ملت اسلامیہ، قائد تحریک لبیک یا رسول اللہ پاکستان، حضرت علامہ صاحبزادہ حافظ سعد حسین رضوی رحمت اللہ العالیہ سے گزار ہوں۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الدين عند الله الاسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الامين ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله
الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین۔ بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب انفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی۔ صدیق اکس حسن کمال محمد است، فاروق ذل جاہو جلال محمد است، عثمان ضیاء شمع جمال محمد است، حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ تعالی علیہ وسلم۔ لوح بھی تو قلم بھی تو تیرا وجود الکتاب، گنبد آبگین رنگ تیرے محیط میں حباب، عالم آب و خاک میں تیرے ظہور سے فروغ، ذرہ ریت کو دیا تو نے طلوع آفتاب، شوکت سنجر و سلیم تیرے جلال کی نمود، فقر جنید و بایزید تیرا جمال بے نقاب، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، عقل غیاب و جستجو عشق حضور و اضطراب، شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام، میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب۔ اور امیر المجاہدین قائد ملت اسلامیہ فنافی خاتم النبیین کے بارے میں علامہ اقبال نے کہا کہ مرد خدا کا عمل عشق سے صاحب فروغ، عشق ہے اصل حیات موت ہے اس پر حرام، تند و سبک سیر ہے گرچہ زمانے کی رو، عشق خود ایک سیل ہے اور سیل کو لیتا ہے تھام۔ عصر رواں میں عشق کی تکوین کے لیے اور بھی زمانے ہیں جن کا نہیں کوئی نام، عشق دم جبریل، عشق دل مصطفیٰ، عشق خدا کا رسول، عشق خدا کا کلام، عشق امیر جنود، عشق فقیہ حرم، عشق ابن السبیل، اس کے ہزاروں مقام، اور عشق کے مضراب سے نغمہ تار حیات، عشق سے نور حیات، عشق سے نار حیات۔ معزز سامعین محترم، اسٹیج پر جلوہ گر پیر طریقت راہبر شریعت اسیر ناموس رسالت اور غیرت و حمیت کا پیکر پیر سید ظہیر الحسن شاہ صاحب بخاری، نائب امیر تحریک لبیک پاکستان، اور اسٹیج پر جلوہ گر ہمارے پیر طریقت راہبر شریعت پیر سید توقیر الحسنین شاہ صاحب زونل امیر تحریک لبیک پاکستان، اور اسیر ناموس رسالت محترم المقام محترم ارشد خان صاحب ایڈوکیٹ، اور پیر طریقت راہبر شریعت جگر گوشہ پیر سیال لجپال محترم المقام پیر امین الدین سیالوی صاحب، یہ تمام پیرانے کلور شریف اور مختلف جن کے ناموں سے میں واقف یا ناواقف، مسئلہ یہ ہے کہ کافی دیر لگ جائے گی تعارف کراتے ہوئے۔ امیر المجاہدین نے بڑا آسان کام کیا ہے ہمارے لیے کہ دو لفظی تعارف ہم سب کا کرا دیا، وہ یہ ہے کہ ہم سب کتے پاک رسول اللہ کے، ہم سب کتے پاک رسول اللہ کے، اور ہمارا تقریریں کرنا جلسے کرنا مقصد کیا ہے کہ ناموس رسالت گلشن کے اندر کوئی سور نہ آ جائے۔ ایک گل اور بھی ہے جڑی توڑے نہ میں کرنی اپنی زبان ہے، میں نہیں زبان تو سمجھو کہ نہیں، عشق نہیں ساری زبانیں سمجھن والی ہوندیاں، اور جڑی زبان چ بھی گل کرے وہ سونا لگنا، عشق نہیں گل ہوئے صحیح، حضور نہیں محبت نہیں گل ہوئے صحیح، اور جڑی زبان چ بھی ہوئے سونی لگنی۔ ایک گل دوئی یہ کہ میں بڑا لیٹ آیا تے بابے ہوری آنے ہونے کہ لطف سجن دم بدم کارے سجن گا گا، انج بھی سجن واہ واہ تے انج بھی سجن واہ واہ۔ اسلام دلیرہ دا دین ہے، بس جتے میں آیا کھڑا ہے دھرتی بھی دلیرہ دی، اے دھرتی بھی دلیرہ دی تے اسلام دلیرہ دا دین ہے۔ تے جدو عالم کفر سارا رڑ کے آیا نا اسلام دے ہوتے حملہ کرن، اور انہاں آکھیا کہ جناب
اسلام تلوار سے پھیلا تھے، سارے مسلمان دبک کے گھر بڑھ کے اندر بہ گئے. پھر انہیں آپ ہی ایک شوشہ چھوڑیا، آکھیا بھائی اسلام اخلاق سے پھیلا ہے. تو سارے مسلمانوں دستی اپنا لیا جی اسلام تو اخلاق سے پھیلا ہے، تلوار سے نہیں پھیلا. تو پھر ایک دلیر جڑا ویل چیئر تے بیٹھا سی سارے نام اگے آیا ان کر کے، انہیں کہا تسی کون ہوندے حضور دی تلوار دا انکار کرنے والے؟ اسلام تلوار نال بھی پھیلیا تے حضور دی اخلاق نال بھی پھیلیا. فرمایا تسی اس تلوار دے انکار کر دیو جس دے میرے آقا و مولا نے غزوہ احد والے دن بلند کر کے آکھیا کون ہے جڑا اس دا حق ادا کرے گا؟ بڑے صحابہ کے آئے، میرے آقا و مولا نے نہیں دیتی. حضرت ابو دجانہ کیا ہے، پوچھا یا رسول اللہ اس دا حق ہی ہے، اس تلوار دا حق ہی ہے؟ میرے آقا و مولا نے فرمایا اس تلوار دا پہلا حق ہے کہ اے اللہ تے اس دے رسول دے دشمنوں دے خلاف چلے، کہ حق ہے اے اللہ تے رسول دے دشمنوں دے خلاف چلے. انہوں نے کہا یا رسول اللہ اس دا اور حق ہی ہے؟ آپ نے فرمایا کسی مظلوم ہوتے نہ چلے. انہوں نے کہا یا رسول اللہ اس دا اور حق ہی ہے؟ آپ نے فرمایا کسی عورت اور کسی بچے ہوتے نہ چلے. تے میرے آقا و مولا نے جدو انہوں نے تلوار ادا کی تھی نا تو پھر وہ پہلوانوں دی طرح پہلوانوں دی طرح کفار دے لشکر دے سامنے چلے. تے میرے آقا و مولا نے حضرت ابو دجانہ نو دیکھیا نا کہ وہ بڑے اکڑ کے اور بڑے تکبرانہ چال چل رہے ہیں دشمنوں دے سامنے. تے میرے آقا و مولا نے دیکھ کے فرمایا کہ اللہ نو اے چال بڑی ناپسند ہے، اللہ ان چلنا بہو ناپسند ہے، لیکن میں نے دشمنوں نے سامنے پسند ہے. اہم تھوڑا نماز پڑھنی آسان گلا بہواں نے شکنیاں. بابا جی آنے عشق نہ ذائقہ ذوق والا جس چکھ لیا سوہی جان دائی. ہر ایک نو قد پرکھ ہوندی کوئی لکھ تھی ایک پچھان دائی. ہمت ہاریاں دا کم عشق نہیں کم شیر دلیر جوان دائی. تے عالم شاہ میں عشق دا کی دساں سمرا دین اسلام ایمان دائی. اور مغز قرآن روح ایمان جان دین اقبال نے نچوڑ کر دیتا. اقبال آدھا مغز قرآن قرآن دا مغز روح ایمان دی روح جان دین ہست ہوپے رحمت للعالمین. علامہ اقبال کہندا سارا کچھ سب کچھ اگر نتیجہ کٹ کے جتوں بھی گھوم پھر کے آئیں گے نا اگوں میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دی ذات پر کھڑی. جتوں بھی جمع تفریق کر کے آؤ گے اگے میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دی ذات کھڑی. اور اس ذات دے ہوتے اگر کوئی بھونکے تو پھر مسلمان نہیں رہ سکتا، پھر تو رہن دا حق ہی نہیں نا، پھر جین دا حق ہی نہیں. مسلمان سارا کچھ برداشت کر سکتا، اے بھوک برداشت کر لیندہ، اے جناب فاقے برداشت کر لیندہ، اے تان تے کپڑے نہ ہون برداشت کر لیندہ، اے دیکھو کھان نو کچھ نہ ہوئے برداشت کر لیندہ. لیکن اس دے نبی دے بارے گل کی دی جاوے نا تو پھر اے نہیں برداشت کر سکتا. پھر اقبال کہندا وہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا. اقبال کہندا تسی غلط فہمی دا شکار ہو کہ مسلمان دے نبی دے بارے گل کی جاوے تے وہ آکے کہ میں جان برا کے اندر بڑھ کے بیٹھا رہاں گا. اقبال کہندا وہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا. کفر کردہ کی پیا کہ روح محمد کو اس کے بدن سے نکال دو. لیکن رابطہ نظام بھی بڑا کمال ہے، کمال نظام ہے. وہ ہر صدی وچ کوئی ایسا رجال پیدا کردہ جڑا واپس روح محمد امت دے دلوں وچ پا دے گا. واپس کوئی نہ کوئی ایسا رجال پیدا کرنا جڑا سارے دامنہ تو چھوڑ اور رجال آندھا جڑا واپس سارے ناتے رشتے توڑوا کے حضور نہ رشتہ جڑوا دیندہ. وہ کہندہ اسی مسلمان بعد چوہاں، اسی حضور دے غلام پہلے ہیں. اللہ مسلمان تام آنا کیسے حضور نو منیا اور تا گل کوئی نہیں. اقبال کہندہ علامہ مولانا ظفر علی خان کہندے نماز اچھی، روزہ اچھا، حج اچھا، زکاة اچھی، مگر باوجود اس کے میں مسلمان ہو نہیں سکتا. 5 ارکان اسلام دے سارے منی کھلوتا، نماز بھی پڑھتا، روزہ بھی رکھتا، سارا کچھ کرتا، پھر بھی مسلمان نہیں.
نماز اچھی، روزہ اچھا، حج اچھا، زکات اچھی، مگر باوجود اس کے میں مسلمان ہو نہیں سکتا نہ جب تک کٹ مروں میں خواجہ بطحا کی حرمت پر، خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ اس واسطے دین سارا دا سارا رسول اللہ دی ذات ہے۔ جڑا ایتھے تک تا پہنچیا انہوں دین ملیا، جڑا ایتھے تک نہیں پہنچیا وہ ہر شے تو خالی رہا۔ سارا دا سارا دین حضور دی ذات ہے، سارا دا سارا۔ اور میرے آقا و مولا دی محبت ایسی ہے کہ جدو یہ دلوں وچ آ جاندی تو پھر حضرت عمر فرما رہے ہوندے انا کنا اذل قوم اذن اللہ بالاسلام۔ جدو حضرت عمر نو حضرت ابو عبیدہ بن جراح نے کہا نا، انہوں نے کہا جناب سامنے تسی بیت المقدس دیا چابیاں لینا آ گئے ہو، سامنے بڑے بڑے بدماش کھڑے ہیں یہودیوں اور عیسائیوں دے، بڑے بڑے رؤساء اور عمراء کھڑے ہیں، بڑے بڑے وڈیرے اور چودھری کھڑے ہیں، بڑے بڑے فلاں کھڑے ہیں، خان کھڑے ہیں، تسی جناب چابیاں لینا آ رہے ہو تے تہاڈی قمیض سے 36 پوان لگے ہوئے ہیں تے تسی انہاں دے سامنے کس طرح جاؤ گے؟ حضرت عمر نے فرمایا انا کنا اذل قوم، فرمایا اسی او قوم ساں جڑیاں بھیڑ بکریاں نو پانی پیوان تے لڑ پیندے ساں، اج اسی حضور دے دامن نال وابستہ ہویاں، اج حضور دے دامن نال وابستہ ہویاں تے کائنات دی ہر شے ساڈی ٹھوکر وچ ہے، اے حضور دے نام دی برکت دی وجہ۔ تے بابا جی بھی ایک ویل چیئر تے بیٹھے ہوئے عالم دین سن، لیکن جدو حضور دی ختم نبوت اور ناموس رسالت دے اتے ہر ظالم، ہر جابر اور ہر گستاخ نو للکار کے آکھیا نا ہر میدان وچ کہ ستم کرے ذرا ہنر آزمائے، تو تیر آزما ہم جگر آزمائے، تے پھر علامہ اقبال کہندا افلاک سے آتا ہے نالوں کا جواب آخر۔ ایک وقت آندا پھر لوگوں نے دیکھا کہ اللہ تعالیٰ نے وہ مخلوق جنازے بھیجی کہ لوگ سوچتے رہ گئے وہ یار یہ بندہ کون سی؟ ایک شاعر کہندے ہیں تیرے لہجے نے بتایا حق مصطفیٰ کیا ہے۔ بابا جی نے ساری زندگی یہ دسیا کہ حضور دا حق کی ہے، تیرے لہجے نے بتایا حق مصطفیٰ کیا ہے، تے ویل چیئر تے بہ کے دسیا کہ حضور نال محبت کس طرح کرنی، تیرے لہجے نے بتایا حق مصطفیٰ کیا ہے، تقاضا وفا کیا ہے، اور مالکہ دسیا وفاؤں کا صلہ کیا ہے۔ وقت دامنش نہایت قلت ہے۔ آخری گل کر کے جانا، ساڑھے کو بڑے بڑے لوگ آئے، وہ کہنے لگے جی تسی کیوں کڑانا چاہتے ہو؟ جس فرانس دا سفیر اسی کٹ دیتا تا سارا عالم کفر ساڑھے نہ ناراض ہو جائے گا، ساڑھے نہ تعلق توڑ دے گا۔ میں کہا یار میں نے ایک گل تا دسو، میں کہا میں نے ایک گل دسو۔ بابا جی دے تصرف نہ گل آئی موقع تے، میں کہا جی گل دسو، کہندے کی؟ میں کہا یار فرانس دے سفیر نو تسا ملک تو باہر بھیجنا کیویں؟ انہوں بلانا عزت نال ایک جہاز سے بٹھانا، جہاز سے بٹھائے کہنا بھی تو اپنے ملک چلا جا۔ فرانس دے سفیر نو، اس دے نمائندے نو تسی اپنے ملک چوں عزت نال جہاز سے بٹھا کے تے اس دے ملک واپس بھیج دیو، تے او کفر ہو کے او جناب فرانسیسی ہو کے جنہ دے بارے مشہور ہے کہ 90% حرامی ہیں، او مشہور ہو کے او اپنی قوم دے بارے اتنی غیرت رکھ دیں کہ ساڈا سفیر واپس آیا اور تواڈے نال تعلق توڑ دین گے تے انہاں تے تواڈے نبی دی گستاخی کیتی، تسی انہاں نال تعلق نہیں توڑ سکدے۔ تانوں اتنی بھی غیرت، انہاں نوں جتنی سفیر دی غیرت ہے اتنی تانوں اپنے نبی دی بھی غیرت نہیں۔ تے کہنے لگا جناب تواڈی گل ٹھیک ہے، میں کہا گل ٹھیک نہیں، سفیر کڈو، نہیں تو سانو سارا کچھ بابا جی دس کے کہن بھی کڑھانا کہنجے۔ بابا جی سانو دس کے کہن کہ بہت سادہ سا ہے اصول دوستی کوثر اپنا، بہت سادہ سا ہے اصول دوستی کوثر اپنا، جو ان سے بے تعلق ہو وہ ہمارا ہو نہیں سکتا۔ اسی کائنات کی ہر چیزاں، ہر شے برداشت کر سکتے ہیں، اپنے نبی دی عزت ہوتے گل نہیں برداشت کر سکتے۔ جو کچھ مرضی ہو جائے، اسی جس حال سے بھی چلے جائیے، یار اسی گھٹنیاں چوس دے ساتھ 313 ہو کے ایسا بدر جا کے 1000 لمحے نہیں پا کے رکھ دیتا، نہیں لمحے پا کے رکھ دیتا، ایسا جناب کیسر و کسر اپنے پاؤں کی ٹھوکریں نہیں لے کے رکھ دیتا۔ اور نوجوانوں نال گل ہے، اقبال آدھا کبھی ہے نوجوان مسلم، تدبر بھی کیا تو نے، وہ کیا گردوں تھا جس کا ہے ایک تو ٹوٹا ہوا تارا۔ اقبال کہندہ سوچ تو صحیح،
کیڑا آسمان دا تو چمکدا ہویا ستارہ جس دے اندر تو اپنی چمک کھو بیٹھا اس آسمان دے اوتے حضرت ابو بکر صدیق چمک رہے ہیں, حضرت فاروق اعظم چمک رہے ہیں, حضرت عثمان غنی چمک رہے ہیں, حضرت مولا کائنات چمک رہے ہیں. کون مولا کائنات؟ حضرت علی المرتضی. کون مولا کائنات؟ ایک بندہ آیا مسجد نبی دے اندر, دیکھیا کہ ایک شخص پانی دے نال خشک ٹکڑے کھا رہا, کہنے لگا میں علی نو ملنا. آپ نے فرمایا بہ جا. کہنا میں علی نو ملنا. آپ نے فرمایا بہ جا. آپ نے فرمایا مینوں علی کہندے ہیں. انہیں کہا جی میں اس علی نو ملنا جنہیں خیبر نبی دے اندر دیکھیا کہ ایک شخص پانی دے نال خشک ٹکڑے کھا رہا, کہنے لگا میں علی نو ملنا. آپ نے فرمایا بہ جا. کہنا میں علی نو ملنا. آپ نے فرمایا بہ جا. آپ نے فرمایا مینوں علی کہندے ہیں. انہیں کہا جی میں اس علی نو ملنا جنہیں خیبر کھبے ہاتھ تے چکیا. اے علی نہیں ہو سکتا جڑا سکے ٹکڑے نال پانی نال کھا رہا. آپ نے فرمایا علی مینوں ہی کہندے ہیں, او ساڈی روحانی قوت ہے, اے ساڈی جسمانی قوت ہے. او مولا کائنات. اقبال کہندا تو اس چمک دے ستارے دا کھول کے نعرہ کھول کے لانا, جڑا بھی لانا نعرہ کھول کے لانا. ایک گل سمجھا دے وہاں, استاد صاحب سانو دس کے گئے, ساڑھے قائد سانو سبق پڑھا کے گئے کہ نہ شبم نہ شب پرستم کہ حدیث خواب گویم چون غلام آفتابم ہماز آفتاب گویم. ساڑھے قائد سانو سبق پڑھا کے دس کے گئے نہ اسی کالیاں تے نہ کالیاں گلاں کردے ہاں, اسی چمک دے ہوئے محبوب دے غلام ہاں تے گلاں بھی چمک دی ہوئے کران گے. ساڑھے سامنے نعرہ تحقیق لگے اسی تاں بھی سینہ کھول کے لاندے ہاں, اور نعرہ حیدری لگے تے تاں بھی سینہ کھول کے لاندے ہاں, اور نعرہ تکبیر پیر سیال دا نعرہ لگے تاں بھی اسی نعرہ رسالہ, نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ غوثیہ, نعرہ غوثیہ. اساں سارے نو اس واسطے منیا کہ سارے حضور دے غلام ہیں. اساں ذاتی حیثیت سے کسی کو منیا ہی نہیں. اساں سارے نو اس واسطے منیا کہ سارے حضور ساڈے سامنے جڑا بھی نعرہ لانا کھول کے لانا اور دل گھٹ گھٹ کے نہیں لانا. اس واسطے کیونکہ اسی حضور دے غلام ہاں اور اسی حضور دی محبت دی گلاں بڑیاں کھول کے کردے ہاں. جے گھٹ گھٹ کے جڑے کردے نا جنہاں دلوں نہیں منیا, جنہاں اتو تو منیا, نمازاں بھی پیچھے پڑیاں, سارا کچھ کیتا تے مقام احد تے جاندیاں مقام شوت 1.5 میل تو واپس آ گئے. مقام احد مدینہ پاک تو 3 میل ہے تے مقام شوت عبداللہ بن ابی پیچھے نمازاں بھی پڑھتے سن لیکن دلوں نہیں منیا, سارا کچھ کرتے سن دلوں نہیں منیا. اپنے 300 ساتھیوں لے کے واپس آ گئے, اپنے 300 ساتھیوں لے کے واپس آ گیا حضور نے چھڑ کے. تے جنہاں ایمان نال منیا دل و جان تو ود کے منیا. میرے آقا مولا نے بدر جانے پوچھا کہ صحابہ اے میرے صحابہ بدر جانا چاہیے کہ نہیں, بدر جانا چاہیے کہ نہیں. حضرت سعد بن معاذ کھڑے ہو گئے. فرمایا یا رسول اللہ ساڑھے کو پوچھتے ہو, سل حبال من شیتا وقتا حبال من شیتا سالم من شیتا آدے من شیتا خذ من اموالنا ما شیتا وعدنا ما شیتا. یا رسول اللہ بدر تایا کھڑیا, حکم دیو گھوڑے سمندر پا کے رکھ دیں گے, حکم دیو کیسر و کسرا نہ جنگ چھیڑ کے رکھ دیں گے. علامہ اقبال کو پوچھتے ہیں کہ روایات سے ہے کہ مسلمانوں کو جنگ بدر جانے گھوڑے 1 یا 2 سن تے انہاں کیڑے گھوڑے سمندر پانے سن. اقبال کہندا چلیا تینوں میں دسدا کہ کیڑے انہاں گھوڑے سمندر پانے سن. کہندا ہر کشت مصطفیٰ سامان اس بحر و بر درگوشہ دامان اس. اقبال کہندا جس دے دل وچ محبت رسول ہوندی نا کائنات دی ہر نعمت اس دی جیب وچ موجود ہوندی. جب تک سورج چاند رہے گا تیرا نام رہے گا, جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا سبا نبی سبا نبی سبا نبی. حضور دی محبت وچ صحابہ نے اگے ود کے گل کر دیتی. رب نو اے بھی ادا پسند ہے. صحابہ نے گل کیتی اگے ود کے کہ سمندر گھوڑے سمندر پا دیں گے. رب نو یہ ادا پسند آ گئی کہ میرے حبیب دی عزت واسطے اگے بات کے گل کیتی گئی. تے آکھیا کہ کیسر و کسرا نہ جنگ چھیڑ دیں گے. وہ جنگ اس طرح ہی ہے جس طرح پیر صاحب فرما رہے سن عالمی جنگ اسی طرح ہی ہے جس طرح آج کے زمانے سے کھڑے ہو کے کہیے نا کہ اسی امریکہ تے چین نال امریکہ تے روس نال جنگ کھڑے ہو گئے. حضور دی ناموس واسطے گل اگے بات کے کیتی. انشاءاللہ رب نو یہ گل بھی پسند آ گئی. ہاں
رب نو یہ گل پسند آ جائے گی, کیونکہ اساں تو اپنی ذات واسطے تو نہیں گل کی تھی, اسی کسے واسطے جنگ چھیڑی, اساں حضور دی ناموس واسطے گل کی تھی. انشاءاللہ رب نو یہ ادا پسند آئے گی جویں صحابہ دی پسند آئی. تلواراں 8 گھوڑے 2 313 بندے تے آکھیا بھئی او جناب کیسر و کسرا نہ جنگ چھیڑ کرا دیں گے. فرمایا تسی میرے حبیب دی عزت واسطے گل کی تھی, مینوں یہ ادا پسند ہے. حضرت سعد بن ابی وقاص دے قیادت وچ مسلمانوں نے دریائے دجلہ پھر گھوڑے پائے کہ نہ پائے؟ پائے. اور پھر اس مقام تے ایک رائٹر لکھدا, انہیں کہا ہمیشہ یاد رکھنا جذبے سواریاں چ نہیں ہوندے جڑیاں جناب جا کے دریا چ وڑ گیاں, جذبے سواراں چ ہوندے, جذبے سواریاں چ نہیں ہوندے. لوگ پوچھتے ہیں جی بابا جی نے کی کھوایا, گھنٹے 1 2 5 گھنٹے نعرے لگاؤ قوم تھکتی نہیں, اسی طرح جذبے نہ نعرہ لگ دی. میں کہا اتنے جذبہ صادق سی تے تھلے آخری کارکن تک جذبہ صادق اتریا, وہی جذبہ اتو تھلے آیا. بس یہ گل ہے. اور حضرت سعد زندہ باد زندہ باد نہیں تاج دار ختم نبوت زندہ باد. ساڑی کوئی حیثیت نہیں, مالکہ دے نعرے لگن گے, اور کسے دے نہیں. حضرت فاروق اعظم دے زمانے کیسر و کسرا بھی فتح ہو گئے. حضرت سعد بن ابی وقاص نے ایک خط لکھیا حضرت عمر نو. وہ خط جدو حضرت امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سے سامنے کھولا گیا تے آپ نے پڑھیا خط تے رون لگ پیا. اس خط کے اندر لکھیا سی, اے امیر المومنین مسلمان سپاہیوں نو بعض او قیمتی چیزاں اس مقام تو ملیاں جتھے رب تو علاوہ انہوں نے دیکھنا کوئی نہیں سی. حضرت عمر رون لگ پے, پیچھے مولا کائنات کھڑے حضرت علی المرتضیٰ. آپ نے حضرت عمر دے کندھے تے ہاتھ رکھ کے فرمایا عمر روندا کیوں ہے جدو تو جو بدیانت نہیں تیری رعایا کس طرح بدیانت ہو سکتی. بس اتنی جی گل ہے. لوگ آخدے ہیں جناب بڑا ایماندار ہے. میں کہا کہو جے ایماندار ہے, پوری قوم لوٹ کے کھا گیا, چینی بھی کھا گیا, آٹا بھی کھا گیا, پتی بھی کھا گیا, جڑے تن تے کپڑے وہ بھی قوم دے لوانا چاہتا کہ نہیں ہو سکتے. اسلام دے نال لگو, کیونکہ پاکستان کس واسطے حاصل کیتا اساں؟ پاکستان حاصل کیتا نعرہ ساڑھے بڑے لایا, بٹ کے رہے گا ہندوستان, بن کے رہے گا پاکستان. پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ پاکستان حضور دے نام تے بنیا. اس تے بسن والی عوام حضور دی عاشق ہے تے اس دے اندر نظام بھی حضور دے چل سکتا. اگر کوئی اور نظام چلانے دی کوشش کرو گے تو ایسے طرح ہی اعلیٰ حضرت فرماندے پھر کے گلی گلی تباہ, ٹھوکریں سب کی کھائے کیوں, دل کو جو عقل دے خدا پھر تیری گلی سے جائے کیوں. آج تو انہوں موقع دیتا ساڑھے قائد محترم نے ایک جماعت بنائی جس کا خالص مقصد ہے کہ اللہ اور اس دے رسول دے دین نو غالب کرنا اور حضور دی ناموس کے اتے پیرا دینا. کوئی ذاتی مقاصد نہیں کسے قسم دے بھی. آؤ آج حضور دے دین نال لگ جاؤ, آج حضور دے دین نال کھڑے ہو جاؤ. آج بار بڑی ہی ظالم ہواواں چل رہی ہیں, آج ظلم دی ہواواں چل رہی ہیں. آج صدارتی ایوارڈ قومی 23 مارچ والے دن سانحہ سائیوال دے مجرماں نوں دتے گئے. آج او ظلم دا بازار گرم ہے. آؤ اسی اس قائد دی جماعت نہ لگ جائیے جس دا نعرہ بھی بڑا پاک ہے اور جس دے نظریات بھی بڑے پاک ہیں. نظریات کی ان کے مر جائیں گے, ظالم کی حمایت نہ کریں گے, احرار کبھی ترک روایت نہ کریں گے. نہ ہم شیخ, نہ ملا, نہ مصاحب, نہ لیڈر, جو خود نہیں کرتے وہ ہدایت نہ کریں گے. اتنا ہی تو انہوں دسن آیا کہ کوئی لیڈری دا مقصد نہیں, کوئی ایم این اے ایم پی اے شپ دا نہیں ہے تو اسی کل لینا مگے کھو کے اے پیر ہوئی اگے لگے انشاءاللہ چاند دینا دی گل ہے. ایک کڑا روڑا ایم این اے شپ ایم پی اے شپ کیڑی حیثیت رکھ دی. اساں حضور دا دین تخت تے لینا تاکہ کسے ظالم, کوئی وڈیرا, کوئی جابر کسے بھی حضور دے غلام تے ظلم نہ کر سکے, کسے بھی حضور دے امتی تے کوئی ظلم نہ کر سکے, کسے دے بھی حق نہ چھین سکے. اسی اس واسطے میدان چاہیاں جلے تسی گلاں لوگ باہر بیٹھ کے گلاں کردے تسی تے حضور دے غلام ہو. لو مولوی کی کرنا چاہندے. میں کہا بچو ایک ایس ایچ او دا باہر نہیں لیتا جاندہ تے اسی جنہ ظالمہ دے مونچ باندھ دے کے کھڑے ہیں نا وہ بھی پریشان ہیں کہ آئے کچھ ہوئے. سینٹ الیکشن ہویا,
बक्से भर के साढ़े को लाए जी सानू वोट दो असी तुहानू सीटां भी देंगे एडजस्टमेंट भी करांगे तुहाडे नाल सारा कुछ। मैं कहा यार तुसी लेट आए हो। कहते आपकी किसी से पहले अच्छी डील हो चुकी। मैं कहा हाँ जी। कहने लगा वो कैसे? मैंने कहा हमारे कायद हमारा सौदा बाजार मुस्तफा में कर फिर जाके फोन करने लगे हमने आपको बड़ी बड़ी पेशकशें की, आपने कबूल नहीं की, हमें बड़ा दुख है। मैंने कहा आपको दुखी नहीं होना चाहिए, आपको खुश होना चाहिए। कहता वो कैसे? मैंने कहा जी आपने कहा कि हमने फलां को इतने में खरीदा, फलां एमपीए को खरीदा, फलां नून का खरीदा, फलां पीपल्स का खरीदा, फलां पीटीआई का खरीदा। मैंने कहा आपको खुश होना चाहिए कि जमीन और आसमान के दरमियान कुछ लोग ऐसे भी बिकते हैं जिनका नजरिया काबिल फरोख्त नहीं है, जो कट तो सकते हैं अपने नजरिए से पीछे नहीं हट सकते। अवाम ने हमें इसलिए नहीं लाया कि जनाब हम उनकी उम्मीदों और जनाब हौसलों को जहां मर्जी बेचते फिरें, जहां मर्जी काटते फिरें। अवाम ने हम पर भरोसा किया है और बड़ी दिल लगी से भरोसा किया है। कोई ऐसा जलसा दिखा सकता है कि जनाब लीडर तो नहीं है, हम आपके खादिम हैं। क्योंकि इकबाल कहता है सरवरी दर दीन मां खिदमत करी है। इकबाल कहता है हमारे दीन में जो बादशाही का तस्वुर है ना वो खिदमत का है। वो कैसे? अदल फारूकी और फक्र हैदरी। हजरत उमर फारूक वाला अदल कायम करना है और मौला कायनात वाला फक्र कायम करना है। ये हम तो खिदमत गुजार हैं। इतनी देर 5 घंटे लेट आए, कौम हम पर आज भी इतमाद करके घंटों हमारा इंतजार करे और हम बंद रात अंधेरों में या रात खुफिया तरीकों से डीलों में हम इस कौम के नजरिए को बेच दें। ऐसा नहीं हो सकता, ऐसा नहीं हो सकता। ये नजरिया काबिल फरोख्त है ही नहीं, ये नजरिया काबिल फरोख्त है ही नहीं और कायनात की कोई कीमत नहीं जो इसको खरीद सके। हाँ एक है कि आ जाओ दरे मुस्तफा की तरफ, सारे आ जाओ दरे मुस्तफा की तरफ। मैंने तो ऐलान किया था आप आगे लगो, हम आपके नालैन पगड़ियों में बांधने के लिए तैयार हैं। लेकिन अगर आप ये कहोगे कि हम उनके नाम पर बेवफाई कर जाएं और हम आपके नारे मारे, ये नहीं हो सकता, ये हो ही नहीं सकता। तुम कौम के जनाब माल लूट के खा जाओ और हम तुम्हारे नारे मारे और हम तुम्हें कहें कि सीट एडजस्टमेंट कर लें, ये मुमकिन ही नहीं है। इस कौम ने हमें बड़े खुलूस से, बड़ी मोहब्बत से इंतखाब किया है। हम नहीं बंद कब्रों में आपका सौदा करेंगे इंशाअल्लाह। हम आपकी उम्मीदों को ऊपर पूरा उतरेंगे और इंशाअल्लाह अल्लाह ताला और उसका रसूल गवाह है, अल्लाह ताला हमें उस दिन से पहले जिस दिन हमारे दिल में कोई दूसरी बात आए इस दुनिया से ले जाए, बेहतर है। हम आपकी उम्मीदों के ऊपर इंशाअल्लाह पूरा उतरेंगे। बस आपने खड़े होना है और एक ही सबक याद रखना है कि बाबा जी 10 के गहन न सर झुका के जिए, न मुंह छुपा के जिए, सितमगर की नजरों से नजरें मिला के जिए। अगर हम 2 दिन कम जिए तो इसमें हैरत क्या, हम उनके साथ थे जो शम्मा जला के जिए। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम, शमाए बज़ में हिदायत पे लाखों सलाम। हम कहें या नबी, वो कहे उम्मती तेरी किस्मत पे लाखों सलाम। मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम। सलाम अस्सलाम अल्लाह के प्यारे रसूल, सलाम आज जाना कबूल। खालिक कायनात दामन महबूब के तवस्सुल से हमारी जोलियों को अपनी रहमत बेपाया से भरपूर फरमा, मुंतज़मीन को अजर अज़ीम अता फरमा, कहने के लब्बैक की असल कामयाबी और कामरानी से हमकिनार फरमा। मुल्क पाकिस्तान की तकदीर को बदलने के लिए
تحریک لبیک کی رسول کامیابی اور کامرانی شام قرار فرما جملہ حاضرین پر اپنا خالص و کرم فرما دار قرآن جملہ عہدیداران جملہ ذمہ داران قائد تحریک لبیک کی رسول کی حفاظت فرما عالم کفر کے شر سے محفوظ فرما اپنی اور اپنے حبیب کی محبت